ہاں یہ لے لیں آواز یاد ہے سبحان اللہ ماشاء اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ ماشاء اللہ ماشاء اللہ جدو دن حشر دے سوال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے واہ بے شک جنتانو جاوے گی سواری آپ دی جنتانو جاوے گی سواری آپ دی اگے اگے حضرت بلال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے آپ دی ساریاں نو پئی ہوے گی آپ دی ساریاں نو پئی ہوے گی مصطفیٰ نو ساڈے ہی خیال ہونگے مصطفیٰ نو ساڈے ہی خیال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے جیڑے رہندے پڑھدے درود آپ تے جیڑے رہندے پڑھدے درود آپ تے جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے جنتاں چ مصطفیٰ دے نال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمینہ دے لال ہونگے سبحان اللہ ماشاء اللہ